السلام علیکم، کی حال اے؟ ٹھیک او نا؟ نہیں۔ ویل او نا؟ ودھیا۔ Welcome back to my YouTube channel Sarmad Bhatti آفیشل۔ جنہاں ساڈا چینل سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈا چینل سبسکرائب کر لو اور بیل آئیکن دے بٹن نوں وی دبا لو۔ ایہدے نال انج ہوندا اے کہ جیہڑا وی ساڈا ولاگ آئے گا، اوہ تسی آسانی نال ویکھ سکو گے۔ تے ٹھنڈ دے نظارے چیک کرو تسی، نہ دھپاں نکل رہیاں نیں تے نہ کوئی شے نکل رہی اے۔ تے صبح صبح جا رہے آں کالج، تے ایہہ دن یاد آنے نیں سانوں، فیر یاداں ای رہ جاندیاں نیں بس۔ چل جھوٹا۔ ہور کجھ وی نہیں رہندا۔ جاں یار نیں، اوہناں وی قسمت نال ملنا فیر رہ، نہیں تے بس فیر آہ کورس کرنا تے سارے اپنو، فیر کنے ملنا؟ تے فیر بس ایہہ ہاسٹل دیاں یاداں، ہاسٹل دے یار بیلی، بس ایہہ ای رہ جاندا۔ تے جا رہے آں صبح صبح کالج، تے کسمے ہتھ، اینی ٹھنڈ، موبائل دے وچ ہتھ رکھے۔ اوہو، ہتھ دے وچ موبائل نہیں پھڑیا جا، الٹا ہو رہیا، الٹا۔ تے ایہہ ویکھو، ہن نکلنے پئے آں تے باہر آ گئے آں۔ انشاءاللہ پہنچنے آں۔ تے کل تے مولوی صاحب ہوری نکل گئے سی، تے اج ذرا مولوی صاحب نوں تہاڈے نال جا کے ملانے آں۔ نالے مولوی صاحب ہوری آندے نیں 11 وجے، کل 1 وجے نکل گیا سی۔ میں لین گیا سی سیفٹی the class, تاں واسطے کل ملی نہیں، نکل گیا۔ لیکن اج انشاءاللہ تہانوں ملانے آں مولوی صاحب نال۔ Let's go. A few moments later. مولوی صاحب ہوری آ گئے نیں۔ اوہ سالا آیا نہیں تے اوہ آ گئی۔ مولوی صاحب ہوری ساڈے نال نیں۔ آ سمری۔ ہاں جی مولوی صاحب، ایہہ ویکھو، ایہنوں کیڑا آیا اج۔ اج کم تیرے رب دے ای نیں۔ ایہہ 12,000 لا کے آیا اجے تے اج ایہنوں کیڑا آیا اجے، ایہہ ویکھو۔ آہو۔ 12,000 لا کے آیا؟ نواں نواں 12,000 لگا تاں واسطے۔ ایہہ کیڑا اٹھ رہیا، کیڑا۔ ہاں۔ اوہ کیڑا جیہدے 12، 13 منہ نیں۔ 12، 13 اکٹھے منہ نیں۔ حرام دیا، تیری ویڈیو بنان ڈیا۔ آہندا 12,000 لایا تے کیڑے باہر آ گئے سارے۔ اوہ 12,000 لا کے آیا؟ 12,000 لا کے آیا، کہندا 12,000 لایا۔ تے اوہ جانا سی، آہ روڈ جانا سی۔ ایدھر جانا اے۔ اوہ وے، اوہ گراری سیٹ اے، بازا آ رہی والے اجے وی۔ ہور مولوی صاحب، طبیعت سیٹ اے؟ طبیعت سیٹ نہیں بھائی۔ بھائی، ایہناں نے مینوں چنگا مدھولیا پہلے۔ اج مولوی دی واہوا خاطرداری اساں کیتی سردی دے وچ۔ پھاٹی پئی اج۔ ویکھو کدی۔ سوئی میں ستا ای کلاس دے وچ، بھین دی لن۔ اوئے توں بڑی دیر غائب رہیا وچوں۔ اوہ غائب نہیں رہیا، کول بیٹھا سی، پچھے ستا ہویا سی۔ تسی غائب رہے، اج میں ستا رہیا، کن چ ہینڈ فری لائیاں نیں، بڑا سرور وچ۔ کتھے ستا رہیا؟ اوتھے ای اندر ای؟ اوہ کرسی دے اُتے ای ستا رہیا۔ مینوں اودوں ہوش آئی جدوں 1:15 ہو گیا، جدوں بلال نوں میں کہہ لیا۔ ایہنے اوہ لایا وی اُتے منہ پایا سو، اوہ اُتے نے ٹوپی پائی سی، چل۔ منہ پایا سی اوہ۔ ہاں، اوہ ایہہ کی شے جی؟ ہور فیر مولوی صاحب، ٹھنڈ بہت گزر رہی اے۔ آہو جی یار، اک تے مدھولدے نیں وادھو مینوں۔ اُتے لایا اے۔ تنگ ہو رہیا یار میں۔ تے باقی ایہہ سارے میرے نال پیار کردے نیں۔ تے تینوں مدھولدے کیوں نیں، ایہہ تے دس۔ کیونکہ چنگا پیار۔ تے ایہنے اج میرے ٹھنڈے ہتھ سی، ایہنے مینوں ماریاں پینسلاں، ایہنے مینوں سر کولوں پوائیاں گالاں، ٹھیک اے۔ فیر ایہناں نے مینوں باہر جا کے بنایا باندر۔ ہیں؟ کدی ایہنے میرے دانے تے ماریا وے۔ تے ایہہ بلاک والیو، تسی ایہدا نا چینل سبسکرائب، بلاک والیو۔ چینل سبسکرائب نہیں کرنا تسی۔ ایہہ میں تہانوں کہہ رہیا واں۔ ایہہ مینوں ماردے ہیگے نیں، ہن نئیں تسیں کرنا۔ اوئے، ایہہ بات اے، بابا ایہنوں کی کہندا اے، حرام دا کم۔ بابا کہندا ہیگا تے مولوی اے، لیکن کم حرام دے ای نیں ایہدے کول۔ جگہ، جگہ۔ اوہ اک دن موسیٰ کہندا، توں داڑھی رکھ کے جھوٹ مار لے، اوہنوں پے گیا۔ موسیٰ نوں میں باہر پھڑ لیا سی۔ موسیٰ نا اندر بکواس بڑی کردا سی کالج چ نا۔ لو جی، ہن اسیں آ گئے آں تے ہن مولوی صاحب ہور جان لگے نیں۔ میں تیری گل کیوں سناں؟ تے اسیں ہاسٹل تے سنے گا۔ تے انشاءاللہ فیر گیٹ دے باہر ای۔ لو جی، اج آ رہے جے دو بشندے تے اسیں ہن جا رہے آں، اسیں ہن جا رہے آں فیر لنگر کرن واسطے، روٹی پانی کرن واسطے۔ تے ذرا روٹی پانی کر آویے تے نالے دو بشندے آئے جے۔ کی جے؟ او یار، کی اے یار؟ اک ایہہ مولوی قسمے ساہ نئیں لین دیندا۔ او یار، ٹٹ جانی اے جتی یار، دے دے مولوی۔ آوے یار، کی مولوی شے اے؟ آوے میرے، میں ویکھو پیروں ننگی آں۔ او یار مولوی، جلاب یار پئی اے۔ او تینوں اللہ چکے۔ یار، اک اوتھے مولوی اے، اوہ نئیں ساہ لین دیندا، تے دوجا ایہہ مولوی آئٹم آئی، دوجی ایہہ مولوی آئٹم آئی اے۔ ایہہ یقین کرو، ہاسٹل چ نئیں ساہ لین دیندا۔ ایسی دو آئٹماں پائیاں گئیاں نیں۔ کم ایہناں دا ساڈے نال کوئی وی نئیں اے، کم ایہناں دے سارے اوہ ای نیں۔ اوہ ہن ہتھ چ اوہ پھڑ لئی سوٹی، ہن ایہنوں سکون نئیں آؤنا۔ ویکھیں ذرا، ساریاں نوں دیندا جائے گا۔ وے، ایہہ بس منہ توں شریف لگدے نیں، کم سارے ایہناں دے حرام دے ای نیں۔ مولوی پورا تپیا اج۔ مولوی، بندہ بن جا۔ تے ایہہ ویکھو، ایہہ مولوی، مولوی، میں تینوں کہہ رہیا، بندہ بن جا یار۔ میں ایہناں نوں کی کہندا واں، ایہہ کلے ایہناں دی میں اینی مٹی پلیت کرنا واں نا، ایہہ مینوں کلے منہ نال جواب نئیں نا دے سکدے، اوہلے مینوں اگوں فیر ماردے نیں۔ آہ دوویں جنے، اک ایہہ مولوی تے اک دوجا مولوی، اک ایہہ مولوی۔ ایہہ فیاض الحسن چوہدری تے بلال بھائی۔ اوہ دوآ دوسرے نیں۔ اوہ وے ہن، اوہ وے ہن اٹ پھڑ لئی توں۔ آہ وے ہن اٹ پھڑ لئی توں۔ آہ وے ہن اٹ ماردا پیا جی۔ یار، ایہناں دا یقین کرو، کجھ نئیں بن سکدا ایہہ بندیاں دا۔ ایہہ بندیاں دا کجھ نئیں بن سکدا۔ بندے ایسے نیں، نہ کسے نوں ویڈیو بنان دیندے نیں، نہ ایہناں کمرے چ ساہ لین دیندے نیں۔ چل وے، ایہناں سر چکیا اے پورا۔ تے ایہناں نوں اللہ ای چک لے تے اوہ چنگا اے۔ آہ وے ہن دوجا ای، آہ وے ہن دوجا ای، آہ وے، آہ وے۔ آہ وے یار، اللہ دا۔ ایہہ نئیں سدھر سکدے۔ ایہہ دوویں نئیں سدھر سکدے۔ مولوی بادشاہ۔ یار، میں ایہناں نوں کجھ کہنا واں۔ ہاں؟ ایہہ وے کھلو گیا ہن مارن واسطے۔ میں ایہناں نوں کجھ کہنا واں۔ احمد۔ اوہ وے، اوہ اٹاں پھڑ کے ماردا پیا اے۔ نہ ایہناں نوں اج تک میں کجھ کہیا اے، نہ کجھ۔ ایہہ مینوں وٹے ماردے نیں۔ مولوی فیاض الحسن چوہدری صاحب، میں تینوں اج تک کجھ کہیا؟ میں چوہدری دی بہن۔ ہاں۔ ہاں۔ ہن گل تے سن۔ ایہہ بس شریف نا، شریف لگدے نیں منہ توں۔ وچ پوری پوری آئٹم نیں۔ اودوں ایہہ بندہ وی۔ کتے مولوی دے نال رل جاندا نا، اوہلے مل جٹ جاندا۔ اوہ اک اوہ پرلا بندہ وی جے، اوہ تیسرا اوہ مولوی ہن وی اگے اگے ہو رہی ہوندے۔ تے چلنے آں ہن انشاءاللہ اسی لنگر پانی کر آویے، لنگر پانی کر کے تے اج دا ولاگ ساڈا ایتھے ختم ہوندا۔ ساڈے چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے تے شیئر کریا جے۔ ہاں، اور زیادہ نہا لیا کر۔ ہاں۔